لالا جی، ایس مہینے پنج پلاٹاں دے پیسے بچے آ، صرف تہاڈی وجہ توں۔ تے پچھلے مہینے تن پلاٹاں دے پیسے بچے سیگے، صرف تہاڈی وجہ توں۔ جد تک لالا جی ٹاؤن ایہہ پورا ہونا نا، 35-40 پلاٹاں دے پیسے کتے نئیں گئے، صرف تہاڈی وجہ توں۔ آہ لالا جی، جیہڑے غریب لوک ہوندے نا، روپیہ روپیہ جمع کر کے پلاٹ بنان دے خواب دیکھدے آ۔ لالا جی، ایہناں دے پیسے کھان دا اپنا ای سواد اے۔ دو چار دن آ کے روندے پٹدے آ۔ تہاڈے ورگے پیار آلیاں کولوں تڑی لوائی دی آ تے فیر ٹاؤن دے آلے دوالے رڑکدے وی نئیں۔ اوئے چھوٹے، اوئے غریباں دے پیسے نئیں کھائی دے، اور نال امیراں دے وی کھائی دے نیں۔ اوئے آہ جیہڑے امیر آدمی ہوندے نیں نا، ہاں۔ اوئے اندروں بڑے ڈرپوک ہوندے ای۔ بس اکھ چاہیدی اے، اوہ جیہڑی پچھان جے کہ ڈرپوک کون اے۔ اوہ جیہڑا تھوڑا جیہا وی ڈرپوک ہووے نا، اوئے نپ جائیں اوہدے پیسے۔ اوئے کیہدی جرأت اے جیہڑا تیرے کولوں پیسے لے جاوے؟ اوئے بشیر بلی۔ اوئے بشیر بلی ناں ای میرا۔ پنڈاں دے پنڈ ساڑ پھوک کے سواہ کر دیاں۔ او پورے شہر چ اک ای آواز، بشیر بلی۔ میاؤ۔ پہلوان جی، پہلوان جی، پہلوان جی، میرا پلاٹ کوئی ہور چھت رہیا۔ اوئے چھوٹے۔ ہاں لالا۔ اوئے کہندا میرا کوئی پلاٹ ہور چھت رہیا۔ چھت رہیا ہونا اے، لیکن ایہنوں ایہہ پچھو کہ کوئی ثبوت ہے ایہدے کول؟ ہاں بئی بلو، کوئی ثبوت ہے ای؟ میں آپ دیکھ کے آ رہیا۔ اوئے کہندا میں آپ دیکھ کے آ رہیا۔ دیکھ کے آ رہیا ہونا اے، ایہہ تاں مینوں انھا لگ رہیا اے۔ او تینوں دسدا صحیح اے؟ ہاں، بالکل صحیح دکھدا پہلوان۔ تے فیر دس آ کنے نیں؟ چار۔ او دو نیں۔ او چار نئیں او بھائی، دو نیں۔ اکھاں دا علاج کرا۔ پہلوان جی، مینوں بالکل صحیح دکھدا۔ میں 90,000 روپیہ دتا ایہناں نوں۔ اوئے توں 70 لینی سی۔ او چھوٹے، او کہندا میں 90,000 دتا اے۔ 90,000 دتا اے۔ کہہ رہیا تے دتا ہونا۔ فیر ہن؟ پہلوان جی، ایہدے کول میرے پیسے لے دیو۔ اوئے پیسے دینے آ؟ پیسے دینے آ۔ پیسے دینے آ؟ نئیں، لینے نیں پہلوان جی ایہناں کول۔ او لینے۔ بلو، جان بچا تے جا۔ مڑ کے ناں نئیں لینا کہ پیسے لینے۔ پہلوان، میں بڑی محنت مزدوری کر کے پیسے جوڑے آ۔ ایہدے کول 90,000 روپیہ لے دیو مینوں۔ جان بچا اپنی تے مڑ کے اس ٹاؤن دے آلے دوالے نہ دسیں۔ آ دفع ہو جا ایتھوں۔ نئیں پہلوان، تینوں رب دا واسطہ ای، میرے چھوٹے چھوٹے بچے نیں۔ میں بڑی محنت مزدوری کر کے پیسے جوڑے کہ اپنے بچیاں دی چھت بنا سکاں۔ پہلوان جی، ایہدے کول مینوں پیسے لیا دیو۔ پہلوان، سٹ ایہنوں پہلوان۔ آ دفع ہو ایتھوں۔ رب دا واسطہ ای پہلوان۔ پہلوان، شکل رب دا واسطہ ای پہلوان، میرے پیسے لے دے ایہدے کولوں۔ پہلوان، میرے پیسے لے دے۔ او ویکھ کے ٹر جوانا۔ غلطی ہو گئی بھائی۔ اوئے ایداں دیاں غلطیاں تے ہوندیاں رہندیاں۔ او رون کیوں ڈیا جوانا؟ بھا جی، میرے پلاٹ تے قبضہ کر لیا۔ قبضہ کر لیا؟ ہاں جی۔ اوئے ایتھے وی ایہہ رولے ہیگے نیں۔ او کیہنے کیتا قبضہ؟ او بھا جی، بڑے ظالم لوک نیں۔ میں 90,000 روپے دا پلاٹ لیا سی تے اوہناں نے اُتے قبضہ کر لیا۔ او جوانا، اوئے پنڈ دے کسے وڈے نوں دس جا کے تے بہہ کے معاملہ رفع دفع کر۔ سب لوکاں نوں دسیا، کسے نے میرے پلاٹ دا معاملہ حل نئیں کیتا۔ او لگدا وی کولا گھٹ سانوں ای کرنا پئے گا۔ اوئے اسیں معاملہ حل کرانے آں۔ بڑی مہربانی ہوگی تہاڈی پہلوان جی۔ آ مہربانی نئیں، مینوں ایہہ دس، پیسے کنے دئے گا؟ بھا جی، میں غریب آدمی آں، میں تہانوں کی دیواں گا؟ جا فیر کتے ہور جا کے کم کرا، مینوں تے پیسے چاہیدے نیں، پیسے۔ پہلوان جی، تسیں انج کرنا، 40,000 روپیہ تسیں لے لینا۔ ٹھیک اے فیر، دکھا مینوں ڈیرا اوہناں دا، تے 40 میں لینا ای۔ ٹھیک اے پہلوان جی، آؤ میرے نال۔ آ جا۔ پہلوان جی۔ اوئے توں فیر آ گیا ایتھے؟ اوئے دفع ہو جا ایتھوں۔ غلط بندیاں نال لین دین کر لیا ای توں۔ پہلوان جی، ایہہ اوہ لوک نیں۔ بندہ کھوندا ویکھ کے دسی دا وا، پہلاں دس تے سہی کہ بندے کنج دے آ۔ لگدا تسیں مینوں جاندے نہیں۔ لگدا اے جان پچھان کرواؤنی پینی اے۔ او چھوٹے، بہہ جا توں۔ او گھڑی لاہن ڈیا ای اپنی۔ ہاسے چ نہ گل پا۔ لگدا اے مینوں پچھانیا نہیں توں۔ او نہیں پچھانیا۔ میرا دسیا سی ایہنوں توں؟ بندہ بابا جی کبا جیہا لگدا وا۔ کنے پیسے کنے آ؟ 90,000 روپے۔ میرا ناں اے پوما شیرا۔ تے فیر میں کی کراں؟ میرا ناں اے پوما شیرا، پا دیاں گا میں نھیرا، تے مینوں روکن والا کیہڑا؟ چل، چل۔ واقعی ایہدے کول پیسے لینے توں؟ 90,000 روپیہ لینا۔ ایہنوں دتا سی کہ پرلے نوں دتا سی؟ ایہناں نوں دتے سی پیسے۔ ڈیٹ کیہڑی سی جدوں دتے توں ایہہ؟ 5 مہینے ہو گئے۔ او جوانا، اک ریکویسٹ کرنی سیگی۔ دس اوئے، دس، کیہڑی ریکویسٹ؟ ایہنوں ای دتے سی نا؟ ہاں، ہاں۔ پیسے سن، اوہ ایہہ کہن ڈیا۔ او چل، کوئی پیسے نہیں۔ توں جھوٹھ بولن ڈیا؟ نہیں، نہیں، میں صحیح کہہ رہیا۔ اوہ کہندے کوئی پیسا پوہا نہیں دینا اسیں۔ میں 90,000 روپے دتا، اپنے ہتھاں نال گن کے دتا ای۔ نہیں تے اوہ تاں نہیں نا جھوٹھ بولدا، اوہ کہندا کوئی پیسا نہیں اے۔ نہیں، میں دتے۔ نہ، میری گل سن لے، کسے شریف آدمی تے الزام لان توں پہلے سوچی دا۔ اوہ کہن ڈئے نہیں پیسے ہے، توں کہن ڈیا ہیگے آ۔ تسیں پچھو تسیں جا کے، میں دتے آ پیسے اوہنوں۔ رولا جیہڑا وی اے، ایہدا ای اے۔ ایہدا کہندا میں پلاٹ لیا سی تے 90,000۔ اوئے، نہ ایہہ ساڈے کول آیا تے نہ اسیں ایہدے پیسے دینے آ۔ ویکھیا، میں کہیا سی نا کہ بھا جی جھوٹھ نہیں بول سکدے۔ بھا جی تے الزام لاندے ہن۔ بے غیرت جیہا نہ ہو جا، انج کدے نہیں کری دا ہوندا۔ میں دتے آ پیسے۔ او توں اک کم کر سکدا؟ کیہڑا؟ ایہدی ماں دے ناں دا پتا تینوں؟ تے کرنا کی اے؟ میرا اک بابا واقف آ، آپاں تویت دھاگا کرا کے بیڑا غرق کرا دینا ایہناں دا۔ پہلوان جی، ذرا دھڑلے نہ، ایہہ بزدل لوک نیں۔ اور بزدل لوک نیں، مینوں شکلوں ویسے انج دے لگدے، پر لیکن اوہ دو جنے آ، میں کہنا کتے ہور نہ۔ پہلوان جی، تسیں دلیر بنو، دبکا شبکا لاؤ، ڈر جان گے۔ آہو، میں سنیا اے کہندے شہریے ڈر جاندے آ۔ ہاں۔ اوئے! پیسے دے اوئے دے۔ آ غریب آدمی دا مال کھانا، شرم نہیں آندی؟ بس، پواتی چپیڑ، ہن راضی ایں توں؟ پہلوان جی، تسیں تڑی لاؤ۔ پہلوانا، شرافت گئی ہن سائیڈ تے، پیسے دے دے ایہدے۔ اوئے، شرافت تے ساڈے خون چ ہے ای نہیں۔ پیسے دے دے، پیسے۔ میری اکھ چ انگل وج گئی۔ ایہہ ویکھیں ذرا، پھوک مار ایتھے۔ پہلوان جی، انگل نہیں وجی۔ کچھ وجا۔ چل لعنت بھیج۔ صبر، اللہ صبر کرن والیاں دے نال آ۔ نہیں بھلوان جی، میں بڑی محنت مزدوری کر کے پیسے جوڑے اپنے۔ چل خیر، اللہ ہور دے دؤگا تینوں۔ چل آ چلیے۔ نہیں بھلوان جی، تسیں اک دفعہ کہو تے سہی ذرا، ایہہ بزدل آدمی نیں، تسیں تڑی تے لا کوئی نہیں رہے۔ او تڑی میں کتھوں لاواں؟ اوہنوں تے خدا بھلیا، اوہ چپیڑ انج مارن ڈیا جیویں اوہدے پیو دا منہ آ۔ انج کریدا ہوندا بھلا؟ تسیں جا تے سہی کہ تڑی تے لاؤ ذرا۔ ایہہ فیر ہن آخری واری میں جا رہیا جی۔ نہیں، میرا نہیں ذہن کہ دؤں گا تینوں۔ دے گا بھلوان۔ میں میرے کول حلف لے لے، ایہنے نہیں دینے۔ بھلوان جی، تسیں جیہنے میرا حیا نہیں کیتا، اوہنے تیرا وی نہیں کرنا۔ بھلوان جی، جدوں تسیں تڑی لاؤ گے نا، ہاں۔ ایہہ دین گے، بزدل آدمی نیں۔ لے وی بھلوانا، فیر ہن توں کداں دینے پیسے؟ پنج بندے مارے آ میں۔ کیہنے بھا جی؟ او میں۔ چل چلیے۔ اللہ پاک بہت دین والا وا، توں بے فکر۔ اوہنے پنج بندے مارے، اوہنے چھیواں وی مار دینا ای۔ او نہیں بھلوان، ایہہ بزدل نیں۔ او تڑی لا جا کے۔ مینوں لگدا ہی نہیں، مینوں نہیں لگدا بزدل آ۔ 90,000 روپیہ اوہناں کولوں لینا، 70,000 تہاڈا، 20,000 میرا۔ اوکے کر دے۔ لے وی بھلوانا، اے میں تیری ٹھوڈی ہتھ لانا وا، مہربانی کر پیسے دے دے۔ پتہ کی، لڑائی دا منہ کالا ہوندا وا، تے مینوں نا دل دی بیماری وی آ۔ توں لڑ۔ میں نہیں لڑنا۔ تینوں کہندے آں لڑ۔ نہیں لڑنا، توں پیسے دے اوہدے۔ اوئے توں لڑ۔ نہیں لڑدا میں۔ لڑ۔ لڑ۔ اوہنے قمیض وی پاڑتی ہے، ہن توں پتہ نہیں پاگل ہو گیا توں، انج پیسے اوہنے دے۔ قمیض پاڑتی ہے نا، پیسے دے دے ہن۔ دیکھ، میں تینوں قمیض چھڈی، پیسے دے دے اوہدے۔ میں تینوں کہن ڈیا ماڑا بندہ وا، دعاواں لئی دیاں وا، توں پیسے دے دے۔ دماغ نہ خراب کر۔ توں میرا دماغ خراب کر رہیا ہن۔ تیرا دماغ خراب ہو رہیا۔ میں تینوں کہن ڈیا میرا دماغ خراب تیرا دماغ خراب ہو رہیا ہے۔ ہاں جی، ہاں جی، میں تینوں او ہو رہیا، ہو رہیا۔ دے دے پیسے۔ ہو رہیا۔ زندگی چاہنا نا، ایہدے مگر نہ لگ۔ دیکھو بھائی، تسیں مار لیا نا مینوں، کٹیا، میں تینوں کہن ڈیا واں، میریاں اکھاں سامنے پرے ہو جا۔ میں تینوں کہن ڈیا، جنا مرضی مار لے، پیسے دے دے، ایہہ ویکھ لے۔ پیسے نہیں ملنے۔ پیسے دے دے یار۔ نہیں ملنے۔ میں تینوں کہن ڈیا، میں تیرے پیریں پینا۔ پیسے دے دے، اللہ دی قسم اے، میرے ابو فوت ہوئے ہوئے آ، خدا دی قسم اے، میری امی وی بیمار، مینوں دل دا مسئلہ وا، پیسے دے دے، مینوں چاہیدے آ۔ زندگی چ ساڈے بول ویکھ لے، آہ ویکھ لے، آہ میرے بول ویکھ، صرف میرے بول۔ آہ دل خوش کیتا ای۔ اللہ دی قسم۔ اللہ پھڑ۔ چل۔ چل، 30 ہو گئی۔ 30 ہو گئی۔ بھلوان، 90,000 لینا ای۔ بھائی، بڑی مہربانی، ہور تھوڑے بہتے کنی گنجائش؟ پتہ کی، میں دوائی لینی، میرے دل دا مسئلہ ہیگا بھاجی۔ چل، چل، ہن ہے نہیں پیسے، ہے نہیں پیسے۔ اک منٹ بھاجی، بندے تسیں مینوں خاندانی لگدے ہو۔ آہ بندے نوں کہو پیسے دے دیوے، بڑی مہربانی، میں بڑا مجبور ہو گیا۔ اوہدے نال گل کر اوئے۔ ساڑیا نہیں۔ ہن تے دے دے، ہن دے دے۔ ویکھ لے، اینا مار رہیا توں۔ ویکھ لے، ویکھ لے۔ قمیض وی پاڑتی، ہن دے دے پیسے۔ چل۔ ویکھ لے، 10-10 روپے کر کے دے رہے۔ آپاں دو کو دن مار کھاندے رہیے تے 40,000 ہونے صرف۔ پتہ کی گل بھاجی، بچہ ماڑا پتہ نہیں کنیاں کو دعاواں دؤگا، قسم والی کر کے دے دے۔ اوئے کون ہے یار؟ مہربانی۔ کیہڑا بدمعاش آ؟ آہ ویکھو، تہانوں تہاڈیاں ماواں دا واسطہ جے، پیسے دے دے۔ آہ ویکھ لے، آہ ویکھ لے، قسم والی گل وے۔ پہلوانا۔ رب پتہ نہیں کیہڑے کم چ راضی پہلوان۔ پیسے لینے آ؟ ہاں جی، ہاں جی، پہلوان جی، پیسے دے دے۔ اوئے، ایداں پیسے اسیں وی نہیں دینے۔ ہاں جی بھائی۔ آہ لے پھڑ۔ چل۔ کی بھاجی؟ نچ کے آ۔ تے بھاجی، تسیں 1000-1000 والے کڈھنے، تسیں 10-10 والے کڈھنے آ۔ او نچ کے آ، 1000 والے وی کڈھدے آ۔ اوئے گانا گا اوئے۔ جھانجھر دی پاواں جھݨکا، جھانجھر دی پاواں جھݨکا۔ بھلوان جی، ایہہ کی کر رہے ہو؟ میں بدمعاش ہاں، ادھروں آ کے توں پھڑ۔ بھلوان جی، 90,000 لینا ہے۔ لے وی بھلوانا، ہن حد پار ہو گئی آ۔ میں تے سوچیا سی کہ توں پیار دا گاہک ایں، نچ کے وی تینوں وکھاتا، منت ترلا وی تیرا کر لیا، لیکن نہیں اوئے، توں انج پیسے نہیں دینے۔ آہ ویکھ لے، تیرے میں ہن پیریں پینا، رہ گیا سی۔ پتہ نہیں کی مجبوری اے انسان دی۔ اوئے نکیا۔ میرے ابو وی فوت ہوئے ہوئے آ، میری امی بیمار، میں وی بیمار بیمار رہنا واں۔ بھرا کول کوئی نہیں ہیگا۔ میں کہیا سی چلو یار، ایہہ میرے کول اک خرچہ خُرچہ لے لاں گے تے تسیں پیسے نہیں دین ڈئے بھا جی۔ مہربانی یار کر۔ آ لالے۔ اوئے، ایس مہینے کنے پلاٹ بچے ای؟ او لالا، پنج پلاٹ بچے ایتکی۔ رب نے پتہ نہیں کنا تینوں دے دینے ای۔ اوئے، سمجھ لے چار بچے آ۔ او دے ایہناں نوں پیسے۔ آ پھڑ لالا۔ آ لے پھڑ۔ او بس ہن چپ تے جا۔ ٹھیک اے جوانا، گانہہ توں میرے علاقے چ پیسے مارن دی جرأت نہ کریں۔ آ لے 90,000 روپیہ تے میرا حصہ مینوں دے۔ ایہہ لے اپنا حصہ۔ ایہہ تے 500 روپیہ وا، توں 70,000 دینا سیگا۔ چلو چل، 500 رکھ۔ ہاں۔ او بھائی، او 70,000 دینا سیگا۔ اوئے، چل رکھ، چل۔ آہ وی کھا گیا۔ او کی ہویا؟ آ میرے پیسے سارے لے کے نس گیا یار۔ او توں دیہاڑی تے آیا سی؟ اوئے، اوہ تے ساڈے وی لے گیا، پھڑو ایہنوں۔